نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اے عظیم الشان معجزہ معراج جس نو تسی بارہا مرتبہ مختلف محافل دے اندر اور اپنی گزشتہ زندگی دے اندر کئی مرتبہ سماعت کر چکے ہونے ہو۔ یہ ایسا عظیم معجزہ ہے حضور علیہ السلام دا کہ 14 صدیاں اس دا انکار سوائے حاسدین لوکاں دے کسے نہیں کیتا۔ محض حضور دے دور یا بعد دے ساڑھے زمانے اگر کسے انکار کیتا ہے تے محض انہیں دین اسلام دی عظمت شان بلندی اور حضور دی رفعت دی وجہ تو ہی کیتا ہوڑا ہے، وگرنہ اس عظیم معجزے دا ذکر خیر اللہ تبارک و تعالی نے اپنی لا ریب کتاب دے اندر بیان فرمایا ہے۔ آج میں پورا معراج النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دو بزرگان دے حوالے نال صرف دوڑے ذوق آستے بیان کرنا ہے۔ ویسے تے ساڑھے تمام اولیاء کرام نے ہی بڑے سونے رنگچ بیان کیتا ہے، لیکن جس انداز اور جس طریقے نال سر فرست اعلیٰ حضرت امام احمد رضا خان تاجدار بریلی، عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ قادری اور پیر سید وارث شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جس رنگچ انہا بزرگاں بیان کیتا ہے، قرآن اور حدیث دا پورا نقشہ اپنے شعرچ بیان کر چھڑے ہیں۔ اعلیٰ حضرت دا تے عنوان اس کلام دا بہت ہی طویل ہے، ان ایک سائیڈ تے رکھ دینے آسی۔ آج ساڑھا او مقصد نہیں، آج ساڑھا معراج شریف مکمل میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ دی زبان نال اور آخر تے اجمالاً پیر وارث شاہ صاحب دا بھی ذکر خیر ہوئے گا۔ تو اے بزرگان دین جڑے نا اسلاف امت ساڑھے بابے اللہ تعالیٰ دے ولی اے قرآن اور حدیث تو سجے کھبے نہیں ہٹ دے، یہ بالکل پکی پیٹی گال ہے۔ اگر جید عالم دین گزرے نے، یہ پکے پیٹے مولوی اور عالم بندے گزرے نے، ہرگز ہے مطلب نہیں کہ صوفیاء جڑے نے انہاں قرآن حدیث دا علم کوئی نہ ہوندا، نہ شریعت مقدم ہے۔ صرف فرق اتنا ہے کہ انہاں بزرگاں تے حال دا غلبہ کچھ زیادہ رہا تے اس وجہ نال انہاں نال لقب لگ گیا ولی، صوفی، متقی، پرہیزگار، وگرنہ قرآن حدیث تو یہ لوگ جاہل نہیں، مکمل قرآن حدیث دے علوم دے اتے انہاں مہارت حاصل ہوندی ہے۔ اور کچھ او بزرگان دین نے ساڑھے کہ جنہ دے اتے حال دی بجائے قال دا غلبہ رہا ہے، یعنی انہاں ظاہری علم نو ویک کے نا ظاہری علم نو ہی ان دے وچ رہنے، انہاں تے ظاہری علم دا غلبہ رہا تے انہاں نو امام، مجتہد یا فقیہ دے القابات نال یاد کیتا گیا تے جنہ تے حال دا غلبہ ہویا ہے انہاں نو اسی اللہ تعالیٰ دے ولی شمار کرنے ہیں۔ ہین او بھی ولی جڑے امام یا مجتہد نے او بھی ولی، اے بھی ولی، فرق صرف اتنا ہے کہ انہاں تے ظاہری علوم دا غلبہ رہا ہے، انہاں تے باطنی علوم دا اللہ تعالیٰ دے راز اسرار نیاز اللہ اس مالک بادشاہ دے جڑے جو رموز و تجلیات اللہ تعالیٰ دے ہیں انہاں دا غلبہ رہا ہے۔ تو ایک قرآن حدیث تو باہر نہیں جان گیا، میاں صاحب دا ایک ایک شعر انج قرآن دی ایک ایک حرف دی تفسیر کردہ جاوے گا۔ اور ویسے بھی مشہور ہے ساڑھی برادری ورگے جڑے
عام علماء مولوی نے نا اے تحقیقاں دے چکراں وچ پیر آندے نے ولی ایک شعر وچ گل ہی مکا چھڑدا ہے وہ تحقیق والے پاسے جاندا ہی نہیں اور جو زبان اللہ تعالیٰ دے ولی دی ہوندی ہے نا وہ ساڈی پھر زبان نہیں ہوندی یہ گل پکی پیڑی ہے کہ اللہ تعالیٰ دا ولی بھاویں ایتھے بیٹھا ہوئے بھاویں کشمیر وچ ہوئے بھاویں ملتان دا ہوئے بھاویں بریلی دا ہوئے زبان انہاں دی ایک کراندی ہے انہاں دی گل ایک کراندی ہے ساڈیاں تحقیقاں کے پیچھے ہو سکدیاں نے لیکن ایک کمال ہے اس پاک ذات دا کیونکہ اپنی زبان نال نہیں بول دے انہاں دی زبان تے بولن والی مگر ذات خدا دی ہوندی ہے ایک مثال بھی مشہور ہے کہ پرانے ہی ہوندے نے انگلش دی مثال ہے اولڈ از گولڈ یعنی پرانے جڑے نا وہ پرانے ہی ہوندے نے نویں اس مقام تے نہیں پہنچ سکتے نویں ایویں روڈ گولڈ ہی ہوندے نے اولڈ از گولڈ جڑے نا وہ بابے ہی ہوندے نے تو عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے جو حضور دا معراج بیان کیتا ہے اس تو اسی آغاز کرنے ایک باری تسی ذوق نال بولو سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے فرمایا آئی رات مبارک والی آئی رات مبارک والی بھاگ ساڈے جاگے اچھا بھائی آئی رات مبارک والی برکت والی رات معراج شریف جو آئی ہے تے بھاگ ساڈے جاگے عارف کھڑی فرماندے نے ساڈے بھاگ تے با انہاں دے جاگن جڑے معراج تے چلے نے ساڈے تے نہیں بھاگ جاگے لیکن میاں صاحب کیوں لکھیا ہے بھاگ تے حضور دے جاگن نہ بجڑے اپنے خدا نو ملن چلے نے تے میاں صاحب فرماندے نے بھاگ ساڈے جاگے آپ فرما رہے نے جان والی ذات حبیب خدا دی جان دی پئی خدا کو تے بھاگ ساڈے ہی جاگے نے بس سونا نبی جو تو بخشش اپنی امت دی لے کے آیا ہے بولو سبحان اللہ آپ فرماندے نے فرمایا آئی رات مبارک والی بھاگ ساڈے جاگے سجنا تے خوش مسکان ڈلیاں اتے دشمن سر سہاگے سجنا تے خوش مسکان ڈلیاں میاں صاحب فرماتے ہیں بجڑے تے سچے عاشق نے نا حضور دے او تے اس عظیم و شان معجزہ معراج نو سن کے تے خوش ہوندے نے او تو حضور دے دور وچ بھی خوش ہوئے نے جدو حضور آ کے دسیا کہ میں معراج کر کے آیا رات دے تھوڑے جے حصے صدیق اکبر ورگے تے آپ فرماندے نے او تو بھی خوش ہوئے نے کیونکہ وہ عاشق ہے حضور دے سچے سجنا تے خوش مشکان ڈلیاں تے دشمن سیر سہاگے آپ فرماندے نے بدشمناں دے سیر وچ ساہ نہیں ہوندی آپ فرماندے نے دشمناں دے سیر وچ مٹی تے ساہ جڑے ابو جہل ورگے نے انہاں او تو بھی نہیں منیا تے سار سید ورگے تے ایسا ساڈے زمانے وچ بھی نہیں مندے رہے جڑے ساڈے عظیم راہ برتراں نما بنے نے تے جنہاں دیاں فوٹواں اساں ہر بازار چوک وچ ہر سکول دی کت تے ٹنگیاں ہوندیاں انہاں تے اس دور وچ بھی حضور دے اس معجزہ معراج دا انکار کیتا ہے تے عارف کھڑی فرماندے نے جڑے ایو جے دشمن نے نا حضور دی ذات دے انہاں دے سر وچ پوے سا ساڈا انہاں دے نال تعلق ہی کوئی نہیں ساڈا تعلق ہے یا صدیق اکبر نال یا مولا علی نال آپ فرماندے نے فرمایا آئی رات
مبارک والی باغ ساڈے جاگے سجنا تے خوش مشکاں ڈلیاں اتے دشمن سر سہاگے دب کے بولو سبحان اللہ آج تے دوڑے ذوق دا کلام ہے تے معراج شریف بھی سارا ہے ان جو روایات او گلاں او تساں کے ساریاں سنیاں تے اے ہن وی تساں سنیاں نے عارف کھڑی سجے کھبے نہیں گیا ولی گل قرآن حدیث دے مطابق کی کردا ہے تے جدوان چاہ سعودی پئی تے مڑ ذوق نال بولو سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے جدو او برکتاں والی رات معراج شریف دی آئیے سوہنا نبی اپنے خدا دے کول گیا ہے ساڑھے بھاگ جاگے نے امت دے بھاگ جاگے نے نبی سرکار اپنے رب دے کولو امت واسطے توفے تحائف لے کے آئے نے نمازاں بھی لے کے آئے نے اپنی امت دی بخشش واسطے دعاواں بھی کرا کے آئے نے آئی رات مبارک والی بھاگ ساڈے جاگے سجنا تے خوش مشکاں ڈلیاں اتے دشمن سر سہاگے تے جدو عرشاں دا لاڑا پھر تیار ہو کے گیا جدو دولہ تیار ہو کے جاوے آمنہ دلال اڑ جا رہے نے اپنے رب وحدہ اولا شریک مولا دے کول تے جدو دوانو پتہ ہے دولہ تیار ہو کے جاوے یا کوئی مہمان تیار ہو کے جاوے ان دے واسطے اسی کوئی استقبال تے کرنے رب وحدہ اولا شریک مولا سونے نے اپنے نبی واسطے کی استقبال فرمایا میاں صاحب فرماندے نے فرمایا آسمانہ تے تارے روشن شمع چراغ یگانے سکدیاں یارانو آ پہنچے تے سکاں دے پروانے جدو یار یاراں کول جاندے نے یار استقبال کر دینے پھلا نال اے لیٹنگ نال استقبال کر دینے رب فرمایا نانا اے پھل دھواڈے واسطے نے آج میرا حبیب میرے کول آ رہا ہے میں اپنے حبیب واسطے پھل نہیں آسمان دے ستارے چمکا چھڑے نے تے جدو نبی پاک سرکار ہن جان لگے نے حضرت جبرائیل امین وہی لے کے آئے تے بابا فرماؤندہ فرمایا واہ یا وکیل لے آیا صدا تے نالے گھوڑا جوڑا واہ یا وکیل لے آیا صدا تے نالے گھوڑا جوڑا آ ملیے ایک جوڑ محمد تینو قرب نہ تھوڑا جدو جاندے نا یار یاراں کو یا کسے بندے دی مہمان نوازی آستے ان بلانا ہوگے واہ وکیل لے آیا صدا صدا سمجھ دے ہونا بجے تو کسن پیغام گھلیے سوشل میڈیا آکے تے شاید بڑا نقصان کیتا ہے
موبائلاں ٹیویاں انہاں ہر شے آ کے بڑا نقصان کیتا ہے کہ بندے صدا گل دے ہے اندے ہوندے نے 2-3 طریقے ہون تے بندے اوتھے فون چا کردے نے فلانی تاریخ نو ساڈی شادی ہے تے تسی بھی آ جاوے یعنی وہ بندے ملن تو تے گئے ہن اتنا کمزور ترین طریقہ ہے نا پیغام دا بندے او نا اپنی ہر شے رشتے برادریاں اون جی بول گئے محبتیں جو ختم ہو گئیاں تے سدے دے نے 2-3 طریقے یا تے بندہ فون کر کے سد لیندا ہے تے یا دوجا طریقہ ہے کہ بندہ جڑا نا وہ پیغام بھیج دیا خط لکھ کے اگے خط لکھ کے روانہ کر چھڑنا جدوں دے کول خط پہنچنا اس پڑھ کے تے پھر ادھر روانہ ہو جانا تے اس پہنچ جانا ایک کو تھوڑا جہا تکڑا طریقہ ہے یعنی فون والے نالوں کچھ اے تھوڑا جہا نا ایندا لیول اُتے وہ پیغام چا گلدے نے توڑو آ کے جمع کرا جاندے نے تریجا طریقہ اے ہوندا او بندے نو ہی پیغام دے کے گلدے ہے شادی تے جویں کارڈ وغیرہ لے کے تریجا طریقہ ہے کہ وہ بندہ کارڈ لے کے توڑ آ جاندا ہے پھر اگلے کو جو عزت بھی کردے نے اے تھوڑا جہا طریقہ اور ترکڑا ہے تے چوتھا طریقہ ہے پیغام گلن دا صدا گلن دا وہ بندہ جنہ دی شادی ہوندی ہے نا وہ اپنے یار نو فون کردا ہے ہوندا یار تین جلال پور اڈے تے بھی نہ ہونا پوے تو باہر نکل تیرے واسطے میں گڈی بھی گل چھڑی ہے تے گڈی دے وچ جوڑا بھی گل چھڑیا اے سارے نال تکڑا طریقہ ہے تے میاں صاحب فرما رہے نے واہ وکیل لے آیا صدا تے نالے جوڑا گھوڑا جوڑا بھی اللہ بھیجیا ہے اپنے حبیب واسطے تے نال سواری بھی گلی ہے حبیبہ تو صرف باہر نکل واہ وکیل لے آیا صدا تے نالے گھوڑا جوڑا آ ملیے ایک جوڑ محمد تینو قرب نہ تھوڑا یعنی میاں صاحب ہر لفظ ایسا پیغام دیتا ہے نا حضور دی معراج دا وہ گل کتاباں چوتے سمجھو لبڑی نہیں ہندی جڑی اللہ دے فقیر کولو لب جاندی ہے ہولی ہولی بولو سبحان اللہ تے اگے آپ سرکار فرماندے نے فرمایا ہر دم سکھ تو ساڈی سانو تے آئی رات ملن دی صد گھلیوں وڈیائی دے کے عزت ودھی سجن دی جدو جبرائیل امین براق بھی لے کے آئے نے او جوڑا تے گھوڑا ہر شے لے کے آئے نے او دو آمنہ دلال دیاں عزتاں ودیاں نے رب بلاون والا پہ ہر شے رب آپ پیا گھل داوے اگے آپ فرماندے نے فرمایا لوح قلم آسمان زمین دوزخ جنت تائیں کرسی عرش مولا بیکھیت سیر کری سب جائیں اے اوہی تفسیر قرآن دے لفظاں دی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ آپ اپنے حبیب نو سیر کرا رہا آجا سونیا آسمانہ زمینہ دی جنت دوزخ دی ہر شے دی سیر کرنیا دوزخ والے بھی تینوں وکھاواں گے جنت والے بھی وکھاواں گے آسمانہ زمینہ دی ہر شے دی سیر کرنیا لوح قلم آسمان زمینہ دوزخ
دوزخ جنت تائیں کرسی عرش معلا ویکھی اتے سیر کری سب جائیں۔ اگے آپ سرکار نے لِنُرِيَهُ مِنْ آیاتنا دی تفسیر کی تھی۔ معراج شریف دا جڑا مقصد ہے تاکہ اساں اپنے حبیب نو اپنیاں نشانیاں وکھائیے جڑیاں نبی پاک سرکار نے اور رستے دے اندر نشانیاں ویکھیاں نے، کچھ ثواب والے لوکاں دیاں کچھ عذاب والے لوکاں دیاں، اے پوری معراج دا مقصد ہے تاکہ ساڈا حبیب ویکھے ثواب والے لوکاں نیک عمل کمائے نے، عذاب والے لوکاں بھڑے عمل کمائے نے۔ ساڈا حبیب جا کے اپنی امت نو دسے جے اے نالے بھڑے عمل کیتے تے نتیجے بھی اے ہی لبنے نے، اگر ثواب والے عمل کرو گے پھر اللہ بخشش بھی فرماوے گا، مالک سونا جنت وچ اعلی مقام عطا فرماوے گا۔ اے میاں صاحب نے تفسیر کی تھی لِنُرِيَهُ مِنْ آیاتنا دی، آپ فرماندے نے فرمایا عزت قرب تو ساڈا ویکھن حوراں ملک پیارے نالے رو نبیاں سندے ہون سلامی سارے۔ اور رستے دے اندر مشہور روایت ہے رب وحدہ لا شریک مولا سونے نے نبیاں نو کھلاریا سی اپنے حبیب دے رستے دے اندر، جدو نبی سرکار فرماندے نے میری سواری گزریے میرے کنیں چواز آئیے درود و سلام دے نظرانے پیش کر رہے نے، اللہ تعالیٰ دے نبی نالے رو نبیاں سندے ہون سلامی سارے۔ درود دی آواز آئیے، درود پاک انبیاء پڑھ دینے الصلاة والسلام علیکہ یا اولو، الصلاة والسلام علیکہ یا آخرو، الصلاة والسلام علیکہ یا حاشرو۔ میرے نبی سرکار جبرائیل کو پوچھ دینے اے جبریل اے کون لوگ نے؟ حضرت جبرائیل امین جواب دین دینے اے سونیا اے تیرے رستے دے اندر اللہ نبیاں نو کھلا رہا ہے، ایک ابراہیم خلیل ہے، ایک موسیٰ کلیم ہے، ایک عیسیٰ روح لائے، اللہ اینا دی ڈیوٹی لائیے۔ آج میرا نبی آ رہا جے، میرے نبی دے راہ دے اندر کھڑے ہو کے درود و سلام دے نظرانے پیش کر دے جاوے آجے۔ عارف کھڑی اوہی تفسیر کی تھی، آپ فرما دینے عزت قرب تو ساڈا ویکھن حوراں ملک پیارے نالے رو نبیاں سن دے ہون سلامی سارے۔ اور اگے فرمایا دوزخ جنت وچ اسمانہ جو خلق اللہ وسدی پاک جمال تو ساڈے کارن ہر دی جان ترس دی۔ میاں صاحب فرمایا دب کے بولو سبحان اللہ۔
تقریر معراج شریف جے تساں دوجی سننی ہے جو روایات ہیں میں وہ بھی سنا دینا. میں تواڈے ذوق واسطے میاں صاحب تو سنادا پیا تسی ان چپ کر کے بیٹھے اچھی بولو سبحان اللہ. میاں صاحب فرما رہے ہیں دوزخ جنت آسمان والے جو خلق اللہ جتنی اللہ تعالیٰ دی مخلوق ہے نا دوزخ والے بھی حبیبہ تیرا دیدار کرن ترس دے پے. ایک باری وہ آمنہ دلال ساڈے سامنے آوے جنت دی مخلوق بھی دوزخ چھڑن والے بھی ہن اس گل دے منتظر نے کہ ایک باری آمنہ دلال آوے تے اسی بھی اس سونے نبی دا حسن و جمال ویکھیے. یعنی سارے ہون ترس دے پہنے تے آپ فرماندے نے فرمایا دوزخ جنت وچ اسمانا جو خلق اللہ وسدی پاک جمال تو ساڈے کارن ہر جان ترس دی. ویکھ جمال حبیب میرے دا ویکھ جمال حبیب میرے دا صدقے جاون شرف سعادت پاون سارے اتے شکر بجا لے آون. ہویا سوار براقے اتے سلطان عرب دا چائی باغ محبت والی اتھے ٹریا راہ طلب دا. عارف کھڑی فرماندن جدو سونا نبی براق تے سوار ہویا نا ہویا سوار براق کے اتے او سلطان عرب دا چائی باغ محبت والی ٹریا راہ طلب دا. اچھا اگے اس تو اگے فرمایا لے نظران ملتے اگوں روح تمام نبیاں. یعنی ہن جدو بندہ جاوے نا کسے دے گھر مہمان ہن اگوں نہ کوئی تحفہ تے پیش کرنا ہوندہ یعنی انہاں کوئی نہ کوئی سلامی شاید دینی ہوندی نا. عارف کھڑی فرماندے نے کہ جدو سونا نبی پہنچے نا بھاویں انہاں نبیاں درود و سلام دے نظرانے پیش کیتے لیکن پیش کیتے تے ہیں نظرانے تے دیتے نے. آپ فرماندے نے فرمایا لے نظران مل دے اگوں روح تمام نبیاں خدمت اندر حاضر ہوئے اتے بدے لکھ ولیاں. سارے آپ فرماندے ہیں بدے لکھ ولیاں. اے لکھ ہوندا ہے نا اللہ تعالیٰ دے ولیاں ہے بدے ہے متے سونا نبی ہے یار نو ویکھ کے کچھ نہ کچھ تے کرنا ہے نا. سمجھ دے پے اس گل نو کہ نہیں؟ ہولی ہولی بولو سبحان اللہ. آپ فرماندے نے فرمایا 100 سنگھار کیتے سب حوراں منگل گاون کھڑیاں. کتنے سنگار ہوندے نے شادی بیاہ کریے نا تے عموماً 7 سنگار ہوندے نے. کتنے ہوندے نے 7. جے بالا نہیں تے موڑیں دے تو اگاں جے واد جانتے میرا خیال ہے 16 کر لیندے نے. جنہاں دی شادی نہیں ہوئی انہاں چوکھا پتہ ہونا ہے تسی دب کے بولو سبحان اللہ.
ਤੁਹਾਡੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਸਮੇਤ ਮੇਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੋਣੀ ਤੇ ਹੈ ਨਾ ਇੱਕ ਦਿਨ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਪਤਾ ਵੀ ਹੈ ਬੀਬੀ ਨੂੰ ਕਿਤਨੇ ਕਰਦੇ ਨੇ 7 ਸ਼ਿੰਗਾਰ ਹੁੰਦੇ ਨਾ ਤੇ ਬਾਲਾ ਵੀ ਇਹਦੇ ਤੋਂ ਅਗਾਂ ਵੱਧ ਜਾਣ ਨਾ ਤੇ ਮਜ਼ੀਦ ਮੁੜ ਜਿਹੜਾ ਨਾ ਅਗਾਂ 16 ਸ਼ਿੰਗਾਰ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ ਤੇ ਹੁਣ ਤੇ ਉਹ ਸ਼ਿੰਗਾਰ ਇੰਜ ਦਾ ਹੁੰਦਾ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਪਰ ਰਾਤੀ ਸ਼ਿੰਗਾਰ ਹੋਰ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਦੇ ਜਾ ਕੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਉਹ ਹੋਰ ਹੁੰਦੀ ਹੈ ਕੁਛ ਹੈ اگو سویرے کو اور بلا نکل دیو شیخ سادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے ایک حکایت لکھی ہے آپ فرماندے نے ایویں دا بندہ تے اون دے نا کھوتے کھڑی گئے او جنگل اچ لبن ٹوریا جدو لبن ٹوریا نا تے سامنے اون ایک نقاب پوش بندہ نظر آیا تے اکھاں دیاں واوا سونیاں آئیاں اکھاں بندے دیاں سونیاں ہون تے وچ سرما بھی پایا ہوئے تے پایا بھی پورے مہینے دا ہوئے ایک دے ہی اس کے اکٹھا پا لیا شیخ سادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرماندے نے اس جدو سونیاں اکھاں ویکھیاں جڑا کھوتا لبن ٹوریا بندہ اون بندہ اگے اگے جائے نکاب کیتا ہے آتے وہ کھوتے لبن والا پیچھے پیچھے واہ 3-4 میل جس ٹائم اس ٹرایا نا تے جنگل تو گا باہر لے کے نکلیا تے شیخ سادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے جدو اس بندے جا اپنا نکاب چاہیا نا تے جڑا بندہ وہ کھوتے لبن ٹوریا ہے آتے بول کے او کو ساڑھے نوجوانہ ورگا جدے کچھ ہے ویکھی ادھن ٹور پیا یعنی اگر توڑ گھارتا یا نظر لے کے جاندے نے او کو ساڑھے نوجوانہ ورگات شیخ سادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے او جس ٹائم مگر ٹردہ رہا 3-4 میل جس ٹائم اس ٹرایا نا جنگل تو نکلے باہر تے اس نکاب چاہیا ہو جڑا کھوتے لبن ٹریا ہو سکتا تیرا منہ ویک کے تو میں نے اپنے کھوتے ہی یاد آئے لیں بولو سبحان اللہ او کو سنگار ایج دے بھی ہوندے نے شیخ سادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے او جڑا بندہ لبن ٹریا آنے کھوتے اس جس نے اندھا منہ ویک کے ہو سکیا تین ویک کے بھی میں نے اپنے کھوتے ہی یاد آئے نا میں ہمیں تیری آنکھا تھی بھولیا ودا یعنی ہون سنگار انج دے ہوندے نے براتی سنگار ہور تے سویرے ہور یعنی وہ پتہ ہی نہیں لگتا یہ تو بڑا بڑا دکھ ہے اندرال تو سادی کڑی بیاہ کے دے چھڑیا کرو تے وہ بندے چنگی ہوندی ہے دب کے بولو سبحان اللہ اچھا میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے 100 سنگار کیتے سب ہوراں اچھا ہون اگوں نے ہوراں تے ہوراں دے بارے حدیث ہے میرے نبی سرکار نے فرمایا اگر ہور اپنے ناخن دا ایک تراشا لا کے اے ناخن جس ٹائم کٹی دینا نبی سرکار نے فرمایا کہ اے ہور ناخن دا ایک تراشا لا کے اگر پوری کائنات تقسیم کر چھڑے نا تے پوری کائنات جو روشنی کوئی نہیں ختم ہو رہی دب کے بولو سبحان اللہ ایڈی گل نکی نائی 100 سنگار کیتے سب ہوراں تے ہور کول حسن کتنا ہوندہ ہے اگر وہ اپنے ناخن دا ایک تراشا لا کے تے پوری کائنات تقسیم چا کرے نا تے قیامت تک واسطے اس کائنات روشن ہی رانے یعنی اندے ہنیرا ہو ہی نہیں سکتا تیارے فکڑی فرماندے نے 100 سنگار کیتے دلن دے سنگار ہوندے نے 7 بارہ بات جانتے 16 مڑے اس تو اتے نکل جانتے 100 سنگار تے اللہ تعالیٰ ہورا نو فرمایا 100 سنگار کیتے سب ہورا تسی آج اپنا واسلہ لبے آج دوڑے کوڑ او محمد عربی آ رہا ہے جڑا ساری کائنات دا لاڑا بڑھ کے آیا ہے آپ فرماتے نے فرمایا 100 سنگار کیتے سب ہوراں اتے منگل کھاون کھڑیاں اج جنجاں دا لاڑا آیا اتے مل مل رکھو گلیاں جویں مدینے دا تاجدار جدو سوہنا نبی مدینے آیا ہے او مدینے والے لوگ گلیاں مل مل کے کھلوتے ہوئے سن اے میرا وحدہ لا شریک مولا سونے نے معراج دی رات ہورا نو فرمایا ایک تے اپنا ٹیلا لویا جے اج جنجاں دا لاڑا جنج بھی نہیں فرمایا جنجاں دا لاڑا آ رہا جے محمد عربی آ رہا جے تسی اپنا وصلہ لویا جے تے ہورا کی دوجی نو آندیاں کینے اج جنجاں دا لاڑا آیا اتے مل مل رکھو گلیاں اسرا دا سرگرم
گشت سرے تے اتے افسر سی لولا کی تاہا دے یاسین پھلاں دا اتے سہرا شرم تے پاکی اسرا دا گشت سری سبحان اللہ دی اسرا بے عبدہ ہی لیلم من المسجد الحرام اسرا دا اگے دولے انو پاک بن دیا ہے نا سیر تے اچھا تو پھر کو سیرہ بھی ہندہ ایا ہون ننگے منہ لے کے آ جاندے نے کہ سیرہ بھی ہندہ عارف کھڑی فرماندے نے نبی سرکار اسرا دا سرگشت سرے تھے اتو تے وہ نبوت دا تاجدار تے پھر جناب اگے چہرہ ایک دست سیرہ تے پھر اتو کمالے کہ سوہنا نبی شرم و حیاء دا پیکر سہرہ تے عارف کھڑی فرماندے نے او اسرا دا گشت سرے تے افسر سی لولاکی یعنی اللہ فرمایا حدیث قدسی ہے افسر سی لولاکی کہ اگر نبی نہ ہوندہ تو میں کائنات دی کوئی شے بنانی نہیں لولاکا لما خلقت الافلاکا اگر میں اپنے حبیب نو نہ بناندہ تو میں کائنات کوئی شے پیدا ہی نہیں کرنی یہ کائنات کی تو صدقہ محمد عربی دے اسرا دا سرگشت سرے تے افسر سی لولاکی تاہاتے یاسین پھلاں دا یہ بھی حضور دیاں دو میں صفتہ نے تاہا ما انزلنا علیک القرآن لتشقا یاسین والقرآن الحکیم حضور دیاں دو میں صفتہ اتے سہرہ شرمتے پاکی یعنی انج دا دولا کہ ایک تے جناب اسرا دا سرگشت سرے تے اتو جناب چہرہ ایک دستے بھی کپڑا تے پھر شرم و حیاء دا بھی پیکر تے ہورا ایکی دو جن مبارک بات پہنیا دیں دیا نے تے سوہنے نبی دے گے ظلفان مبارکان دی تعریف کی تھی آپ فرمان دینے سوہنی جھنڈ معمبر سر تے چمکے نور دخانوں جھانڈاں دینے ان نواڑا نور جنہ دے نیڑے کدی کنچی گئی نہ ہوئے سونے نبی سرکار دے آپ دی ظلف مبارک سونی جھانڈ معمبر سیر تے وہ جی میں ساگر صدیقیہ کہا نا تیرے گیسوں کی تیر کی جڑے کالے سیاہ وال ہوں دینا اے چمک دینا تو ساگر صدیقیہ کہا تیرے گیسوں کی تیر کی سے اندھیرا بھی اجالا ہو جائے یعنی تیرے وال اس اپنی محبوبہ تھی میرا خیال تعریف کی تھی اسی باڑا بھی اس ساٹھ ماری ہوئی اس تیر کی اندھے نے واڑا دی سیائی اس اپنی وہ محبوبہ دی تعریف اچھ لکھے ہے شیر کہ تیرے گیسوں کی تیر کی یعنی تیرے جڑے واڑا دی سیائی ہے نا اگر تو اندرال کھول دے میں نا تے وہ اپنے عالم تخیل اچھ پیاندہ ہے بہن دے نال جڑا نا کائنات نو روشنی لاب جائے اجاڑا ہو جائے تے ایتے آمینہ دلال ہے تے تعریف کرنا عارف کھڑی محمد بخش نہیں ہون بھی دوان سواد نہیں آیا تو موڑ پتہ نہیں ہونا کہ دب کے بولو سبحان اللہ آپ فرمان دینے فرمایا سوہنی جھنڈ معمبر سر تے چمکے نور دخانوں سرما سی مازاغ اکھی وچ اتے گڑ تویز قرآنو او نبی سرکار دی تعریف کی تھی عارف کھڑی قرآن تو بار نہیں گئے اللہ دا ولی قرآن تو بار جاندے ہی نہیں صرف گالے نہیں انہاں تے حال دا غلبہ ہویا اے ولی بن گئے کئی او لوگ نے جنہاں تے قال دا غلبہ ریا انہاں نو علماء امام مجتہد یا فقیہ کیا جاندے ہیں او بھی عالم ہیں اللہ دے ولی بھی عالم علم تو بغیر ولایت حاصل ہندی نہیں صرف حال دے غلبے دی وجہ نہ
نال اے ولی بن گئے جنہاں تے قال دا غلبہ رہا او عالم بن گئے امام بن گئے مجتہد بن گئے فقیہ بن گئے اے تصوف والے ولی بن گئے فقر والے ولی بن گئے تقوی والے متقی پرہیزگار بن گئے گل دوواں دی کوئی ہے چاہے امام کرے چاہے ولی کرے کیونکہ ولی دی زبان تے بولن والی ذات خود رب کائنات دی ہوندی ہے تے انہاں دے بارے اللہ فرمایا ہے سورہ فاتحہ دے اندر اے او نیک لوگ نے اہدنا الصراط المستقیم اے نیک لوگاں دے رالی میرے کلو ہدایت منگیا جے جس رستے تے عارف کھڑی ہووے جڑے راہ تے مہر علی ہووے جڑے راہ تے داتا حجویری ہووے جڑے راہ تے پیر سیال ہووے جڑے راہ تے سخی سلطان باو ہووے اے اللہ سورہ فاتحہ حکم دیتا ہے کہ او لوگ نے صراط الذین انعمت علیہم اونا لوگاں والی ہدایت منگیا جے جنہ تے میں اپنا انعام کیتا ہے جمیں ایک بندہ پیپران دے اندر ناکام بیٹھا ہووے اگلے لو نکل مار کے پیپران چو پاس ہو جاندہ ہے اے ولی ایسے نے جڑا بندہ اینا دے گروہ شامل ہو جاوے اینا دی برکت نال اللہ سانو بھی پار فرما دے گا اگے عارف کھڑی فرماندے نے آخری شعر دے اندر آپ سرکار نے گل ہی مکا دیتی ہے معراج شریف بیان کرن تو بعد آپ فرماندے نے فرمایا کی کچھ نات تو ساڈی آنکھاں خلقت دے سردارا اے نہیں آکھیا نبیاں دے سردارا خلقت دے سردار دا لفظ استعمال کیتا کیوں اللہ اپنے نبی نو ایسا بڑھایا ہے کوئی نبیاں دا سردار تے نہیں اللہ سارے جہان واسطے نبی بڑھایا ہے آپ فرماندے نے فرمایا کی کچھ نات تو ساڈی آنکھاں خلقت دے سردارا لکھ صلات سلام تیرے تے اتے لکھ درود ہزاراں تُدھ پر ہوڑ درود اللہ دے بھی بیان کر دیتا شریعت دا مسئلہ ڈائریکٹ بندہ اپنی بخشش واسطے اے دعا نہیں مانگ سکتا اللہ دے نبی نو اللہ دے نبی تو بعد اللہم صلی علی محمد وعلا آل محمد وعلا امت محمد امت دا نمبر بعد چوندہ ہے عارف کھڑی اے گل کیتی ہے فرمایا تُدھ پر ہون درود اللہ دے آل اولاد تیری تے پیروان اصحاباں اتے بھی بنیاد تیری تے یعنی ایج بندہ نہیں دعا مانگ سکتا اللہم صلی علی محمد وعلا آل باؤدین انج نہیں ہو سکتا اللہ عارف کھڑی وے جمت نے بھی شامل فرمایا پیروان دے نے جڑے پیروی کر دینے انبیاء دی یہ نہیں کہ حضور دی آل یا حضور دے صحاب تو اپنے اپنے باہر رکھ چھڑیا فرمایا ایک طریقہ ہے حضور دے صحابہ دا بھی ذکر چا کیتا ہے حضور دی آل دا بھی ذکر چا کیتا ہے حضور دا بھی ذکر چا کیتا ہے ان پیچھے رہے تے امت ہی گئی ہے میاں صاحب ورگے سیانے لوگ ہیں جنہاں وچ امت نو بھی شامل فرما لیا آپ فرماندے نے پیروان اصحاباں اتے بھی بنیاد تیری تے فرمایا یا رسول اللہ
دوڑے تے بھی درود و سلام، دوڑی آل تے بھی درود و سلام، دوڑے اگلے پچھلے تے درود و سلام، دوڑے نانکیاں تے درود و سلام، دوڑے دادکیاں تے درود و سلام، ابراہیم خلیل تے بھی درود و سلام، بابے آدم تک سارے تے درود و سلام تے حضور دی ساری امت تے بھی درود و سلام۔ اے معراج کیتا ہے میاں صاحب عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار نے بیان کیتا ہے۔ اچھا ایک شعر صرف میں پیر وارث شاہ دا سنانا ہے، ان پیر وارث شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی معراج حضور دا انجی بیان کیتا ہے۔ یعنی اللہ تعالیٰ دا ولی جتھے بھی ہے نا ان سارے دی بولی ایک ہی ہے، وہ اپنے آپ تے نہیں نہ بول دے، جنہاں نو اللہ تعالیٰ دا ولی آکھیا جاندا ہے، اللہ تعالیٰ دے سجن نے، ولی دا معنی ہوندا ہے سجن، جڑے اللہ تعالیٰ دے یار نے، ہن انہاں دی پچھو کانڈ خالی تے کوئی نہیں، یعنی انہاں سارے دی زبان تاں ہے کہ پچھو بولن والی ذات خدا دی ہے، دب کے بولو سبحان اللہ۔ پیر وارث شاہ فرماندے نے فرمایا نبیاں ہور نہ دھرت معراج ہوئی، حضرت ونج معراج افلاک کیتا، جتھے وہم خیال ادراک نائی، حضرت سیر اتھوں تاک کیتا۔ اے تھوڑے جنا پیر وارث شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، اے کیونکہ پیر نے وہ پہلے مرید ہے، میاں صاحب جڑے نہ اگے سی کشمیر والی بولی وچ لگے رہے ہیں تے ہن جنڈے والے شیر خان والی بولی وچ آ گئے، انج ہے کہ نہیں؟ ذوق نال بولو سبحان اللہ۔ وہ مرید ہے میاں صاحب نے ذات گجر ہے، کون ہے؟ گجر۔ گجران بھی میرا خیال ہے انہی شرم تے کرنی چاہی دیئے، گجر انج دے بھی ہوندے نے، ساڑھے کول تے گجران دے میڑے، گجران دے کھڑاک، ایتھے ہور ریت ہے، اوتے وہ گجر جڑا ہے عارف کھڑی، وہ ہور بولی رکھتا ہے، وہ اللہ علیہ دی بولی رکھتا ہے۔ ایتے پیر سید وارث شاہ، اے پیر سید ہے، ادلا مرید ہے، لیکن زبان دمہ دی ایک کے، کیونکہ کچھ بولن والی ذات خدا دی ایک کے۔ اچھا پیر وارث شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے نبیاں ساریاں معراج کیتن لیکن دھرتی تے، آمینہ دلال جڑا معراج کیتا نا وہ آسمانہ تک گیا ہے۔ اچھا تیز تو اگلے شیر ہے، مطلب میں پہلے سمجھا لوں، عمر چھوٹی جئی تے پائے وڈے مرتبے، یعنی نبی پاک سرکار دی نا عمر مبارک کو تو بھرپور جوانی دیئے تھے۔ حضرت موسیٰ کلیم راج بیٹھے ہیں، حضرت موسیٰ کلیم راج بیٹھے ہیں، تو جدو آمینہ دلال اتھو گزرے نا تے حضرت موسیٰ کلیم آج بیک کے فرماندے اے اکثر نکے بال ہونا تے او کو بڑا کم چکرنا سی جانے عمر نکی جائے تو کم بڑا بڑا کیتی جانا ہے۔ حضرت موسیٰ کلیم آج بیکھے نا نبی پاک سرکار نو تے آپ سوڑے نبی سرکار ان جوانی دی عالم میں چاہے جدو معراج شریف ہویا تے حضرت موسیٰ کلیم نو رشک آیا، واہ سوڑے عمر چھوٹی جائے تو کم بیٹا بڑا گا خدا نے ملن چلے، دب کے بولو اے سبحان اللہ۔ اے پیر وارث صاحب فرماندے نے فرمایا نبیاں ہور نہ دھرت معراج کیتے، حضرت ونج معراج افلاک کیتا، جتھے وہم خیال ادراک نائی، حضرت سیر اتھوں تاک کیتا، پائے وڈے مراتبے عمر چھوٹی، سینہ پاک ملائکہ چاک کیتا، وارث صاحب رب
رب محبوب اپنے نو سر خزانیاں تو چا حسناک کیتا اللہ تعالیٰ دے ولی جڑے نا انہاں گل ہی ساری مکا چھڑی ساڈے ورگے تحقیق پیران دے حضور کتھے تک گئے قاب قوسین او ادنا حضور منتہا تک گئے جبریل فلانی تھا تک ولیاں وہ گل ہی کوئی نہیں کیتی انہاں آکھے سونا گیا جو بس گل ختم امام حسن بصری دی تفسیر ہے نا آپ فرماندے فکان قاب قوسین جتھے میاں صاحب تے بحث نہیں کیتی فکان قاب قوسین او ادنا سونا نبی رب دے اتنا قریب ہویا امام حسن بصری دی تفسیر ہے جویں اے دو بربٹے نہیں ہوندے فکانا قاب قوسینی اے دو بربٹے امام حسن بصری نے فرمایا او ادنا بلکہ اندے تو بھی سونا نیڑے ہویا ہے اے دو بربٹے نے چون کنا فاصلہ فکانا قاب قوسینی اتنا ایک سونا نیڑے ہویا ہے جویں دو بربٹے ہوندے اگے پھر او ادنا اندے تو بھی اگا نیڑے ہوئے گل ہی موک جاندی یعنی ولی یہ شہج باز کر دے نہیں کوئی تحقیق نہیں بس سونا نبی گیا ہے جنہ معراج دا انکار کیتا ہے سر سید ورگے یا ابو جہل ورگے سر سید دیاں اس تفسیر قرآن دی لکھی ہوندے چو اس بازے انکار کیتا ہے حضور نے معراج ہوئی کو نہیں اے ہو جا گمراہ نے بد دین ہے انہوں نے کوئی تعلق ہی نہیں وہ تے ایک صدیق اکبر ورگے سچے عاشق نہیں ابو جہل حضور کو سنے تے نہیں منیا صدیق اکبر ابو جہل کو سنے تے آپ نے فرمایا جو تو انہوں کو سنی تے مڑ گل سچی ساڑھا تعلق کے عاشقاں دی جماعت نہ جے ابو جہل ورگے حضور کو سن کے نہیں من دیتے جنہ مننا ہوندہ ہے نا وہ ابو جہل کو بھی سن کے مر جاندے ہیں